السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے کہ تسی سب ٹھیک ٹھاک ہووو گے، خیریت نال ہووو گے، خوش ہووو گے۔ میں ہاں محمد انصر تے تسی دیکھ رہے او تہاڈا اپنا یوٹیوب چینل پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اج دی نویں ویڈیو۔ جیہڑے جیہڑے چینل تے نویں آن والے آ، اوہناں اگے گزارش اے کہ سبسکرائب ضرور کریا کرو تے بیل آئیکن وی دبا لیا کرو تاکہ ساڈی ہر نویں ویڈیو تہاڈے تک ٹائم the time پہنچ سکے۔ تے ہن شروع کردے آں اج دی ویڈیو۔ ماشاءاللہ جی، آہ صبح صبح دا نظارہ تسی دیکھ لو، سورج نکل رہیا وا تے ہلکی ہلکی، ہلکی ہلکی دھند جیہی ہر پاسے ہے، کیونکہ بارش ہوئی آ تے کل وی تقریباً بدل جیہے رہے، اس کر کے موسم بڑا خوشگوار جیہا ہویا پیا۔ تے چلو ہن تہانوں دکھانے آں جیہڑی اس دن تہانوں چری بیجدے دکھائی سی، ماشاءاللہ، ماشاءاللہ نکل آئی آ بہت اچھی۔ تسی دیکھ سکدے او کہ سارے کھیت دے وچ ہریالی ہریالی تہانوں نظر آ رہی آ۔ تے آہ ہیگی جی اپنی چری دے پودے، اتے چھوٹے چھوٹے تہانوں اوس دے یعنی کہ تریل دے قطرے وی نظر آ رہے ہونے آ۔ ماشاءاللہ، ایہہ ہیگے جی اپنے گرمیاں دے پٹھے تے الحمدللہ بہت اچھے اگے آ۔ تے ہن آہستہ آہستہ فیر ایہناں the growth تہانوں دکھاندے رہواں گے۔ جنی دیر تک ایہناں نے ختم ہونا، اونی دیر تک ایہناں نے وڈھنے جوگے ہو جانا اللہ دے حکم نال۔ تے چلو فی الحال اپنا کم کریے تے باقی فیر تہانوں دکھانے آں اج دا ماحول تے اج دیاں کوئی گلاں باتاں کراں گے انشاءاللہ۔ ایہہ پئے آ اپنے ہتھیار تے چلو جنگ دا سامان چک کے تے جنگ شروع کریے۔ ایہہ اپنے برسین آ، تقریباً ختم ہونے تے آیا پیا۔ پھل تقریباً سارے کڈھ لئے ہوئے آ تے پھلاں توں بعد وی اک دو دفعہ ہو جاندا تے لیکن ایس کھیت نوں جیہڑا اوہ پانی دی کمی ہو گئی تے اس وجہ توں ایہہ تقریباً تقریباً ختم ہون دے قریب ہی آ۔ پانی تاں لایا لیکن ہن مشکل ہی لگ رہیا۔ تے ایدھر ماشاءاللہ دیکھو، ایہہ ہلے ٹھیک ٹھاک آ اللہ دے حکم نال، ایہہ ہلے اپنا ساتھ دین گے۔ تے اپنے ہمسائے جیہڑے آ، اوہناں دی مشکل جیہی لگ رہی آ۔ تے چلو، باقی جو اللہ پاک کردا بہتر کردا۔ تے ہن اپنا کم کر لئیے، فیر ملدے آں انشاءاللہ بریک توں بعد۔ ایس ویلے نا روز کوئی نواں ہی ڈرامہ ہویا ہوندا۔ جنا توں نہان توں ڈردا نا، بچہ کہندا تینوں نہوا کے لے جانا۔ اوئے تیرے جیہڑے نا، اینوں لا کے ٹپ کو بندے ٹپ ہوندا بندہ۔ اوہ دداب تے گتیا۔ توں کدھر آئے پیدل پیدل لے کے پھردا؟ اوئے لما رسا نپی ہوندا، اوہنوں وچ ٹکراں جو۔ دوجا لیا ریڑھی۔ ہاں، شیدو دا منڈا۔ کاہدے تے؟ اویس، اوہنے بچہ ہالی کردا۔ اچھا، اچھا۔ ایہہ لئی جاندا، اوہنے ماریا فوکرا۔ کہندا آ جا فیر۔ تے توں گھروں پیدل لے کے آیا؟ نہر تے پھڑیا۔ قیصرے دے 3-4 دن ہو گئے، روز کوئی نہ کوئی ڈرامہ لگ جاندا۔ کڈھ لیا، کڈھ لیا۔ اوئے ہن غلطی نال وچ وڑ تے گیا ہی آ۔ ایہنوں کہہ غلطی نال وڑ ہی گیا، اک ڈبکی لا لا ہن۔ ہاں جی، ہن آپاں دیکھ رہے آں اک کھیت جیہدے وچوں کنک یعنی گندم جیہڑی آ وڈھ لئی گئی آ۔ تے ہن تہانوں دکھانے آں کہ ایس دفعہ گندم دا یعنی کہ کنک دا کنا کو نقصان ہویا۔ ایہہ جیہڑی آ ایہہ کنک وڈھی وی ہتھاں نال گئی آ تے بے موسمی ژالہ باری نے تے بارشاں نے کنک دا ایڈا نقصان کیتا گیا۔ دیکھو، دانے جیہڑے زمین تے کھرے سی، اک دو دن پہلے بارش ہوئی سی تے اوہدے نال نال آہ سارے دانے کھرے ہوئے جیہڑے اگ گئے۔ ہن اس کھیت دے وچ آہ جنی تہانوں ہری ہری نظر آ رہی اے، ساری کنک دوبارہ اگی ہوئی آ۔ تے ایہہ حساب لاؤ کہ ایہہ تقریباً نا اک دوہاڑا ہونا، یعنی کہ اک آہ والا کھیت، اوہ نال جیہدے چ کپاہ تے اک آہ، ایہہ رلا کے تقریباً 2.75 کلے یعنی کہ بندے آ۔ تے اوہدے وچ تسی ہن ایہہ اندازہ لاؤ کہ کنی کنک جیہڑی آ، کنے دانے آ ضائع ہوئے ہون گے۔ ایہہ سارا کساناں نوں جیہڑا نقصان ای ہویا، جنے دانے تھلے کرے آ، اینی اوسط دے وچ کمی آئی آ۔ تقریباً ایس طرح ای اگے ہویا کہ جداں نا بیجے ہوندے آ آپ۔ ہن تاں موسم نئیں رہی کنک دی، نئیں تے ایہنوں کھاد کھود پائی جائے تے بہت اچھی کنک فیر ہو جائے۔ آہ دیکھو، آہ جنے دانے کرے ہوئے سی سارے دے سارے۔ باقی اللہ پاک روزی دین والا وا، جو اللہ پاک کردا بہتر ای کردا ساڈے واسطے۔ وقتی طور تے سانوں سمجھ نئیں آندی، اسی گلے شکوے کردے رہنے تے لیکن اللہ پاک اوہی کردا جیہڑی چیز ساڈے واسطے بہتر ہوندی اے۔ تے فیر ایہی دعا کردے آں کہ اللہ پاک ہر کسے دی روزی چ برکت پاوے، کسے نوں کوئی گھاٹا نہ ہووے تے ساریاں دی محنت کیتی ہوئی اوہناں دے پلے پاوے۔ ایہہ سارے جدھر جدھر دیکھو نا، کنک ای کنک اگی ہوئی اے۔ اج دی ویڈیو کیسی لگی، تسی کمنٹ کر کے ضرور دسیو۔ تے ہن کردے آں اج دی ویڈیو ایتھے ختم۔ اپنا بہت سارا خیال رکھیو، ہسدے وسدے رہیو، خوش رہیو، پینڈو ولاگ دیکھدے رہیو تے اپنیاں دعاواں چ یاد ضرور کردے رہیو۔ تے جنہاں سبسکرائب نئیں کیتا، سبسکرائب وی ضرور کرو۔ انشاءاللہ اگلی ویڈیو ضرور ملاقات کراں گے۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔